ہو گئے؟ ہاں جی۔ نظام ہو گیا سارا؟ ہاں جی۔ اچھا۔ مہر جی، اج تہانوں سدایا اس وجہ توں۔ جی۔ تے اج ایہہ شریکاں دی بھائی، شریک بڑے ہوئے ودن سنیا ہے۔ تے ساری دنیا اوہدے نال ہے۔ تے ناں ہے میرا مٹھو ٹھاکر۔ شریکاں دی کڈھ دینی آئی میں آکڑ۔ حیاتیاں، حیاتیاں۔ کیوں نہیں ہو؟ جی۔ بالکل، بالکل ٹھاکر صاحب، انجے گل، انجے گل۔ آ ویندے پئے، آ لت انجے نے بھجی، ایہہ پچھلی وار جان تے بھجی آئی۔ اچھا۔ کوئی نہیں، کوئی نہیں، ہن انہاں دی دوویں لتاں میں بنھنیاں، پریشان نہیں ہونا۔ اج دوویں بنھ دینے۔ میں ودو ہے کہ شے واسطے ہاں۔ ہاں۔ تے ساڈے اتنی جان ہے کہ میں کلے ساریاں نوں مار دیاں۔ حیاتی، حیاتی۔ میرے ورگا کوئی ہے سہی ٹھاکر؟ اوئے، ٹھاکر۔ کوئی ہے میرے ورگا سہی؟ ٹھاکر صاحب۔ چلو، پر ٹپا دریس دا مار لیں۔ اے شہزادہ سلطان، میں کر دینا شریکاں نوں ویران تے سجناں نوں حیران۔ ہاں، شہزادہ مولا، سانوں کیویں سدوایا؟ او میرا چاند، سدوایا انج اے۔ ہاں جی۔ او شریک اپنے جیہڑے نا بڑے آکڑ تے شاکڑ دے ودن۔ آ کے جی 14 اگست اج۔ ودے ہونے سارے گھر ہو۔ ہاں جی۔ تے مڑ اج میں آکھیا انہاں دا سوترا لا لئیے۔ ہاں، ہاں۔ تے اک او جیہڑا ودو ہویا ہے، اک لت والا، پچھلی وار جیہدی اک لت بنھی آئی۔ او میں تاں بنھی آئی۔ ہاں، تے او بھائی اج کل بڑا ٹپدا ودا ہے۔ او تاں سوہنا کر لینے، اوہدی جیہڑی دوجی لت ہے نا، او نہ بنھے تاں مڑ توں گل کر۔ ایتھے۔ آ جیہڑے ٹھاکر نے جلیندے پئے، اج میں بندوق کپا لئی نہیں بہہ کے۔ زندگی ہووی۔ بہندے پئے انہاں نوں۔ زندگی ہووی۔ اچھا یار، او گھر بھائی نہیں آیا میرا۔ یار، پتہ نہیں او کدھر۔ سارا ٹائم ہو گیا، پر نکی گیا۔ سد تاں مار اس کی رنگی ہووے۔ او پتر گھر بھائی۔ پتہ نہیں کدھر آندے یار۔ بالاں نال کھیڈدا کھیڈدا اوہدا 14 اگست ہوئی۔ او بھائی، کدوں ہونا کہ کرے بندہ؟ ویندا یار، ٹائم تو ہو گیا سی۔ اللہ، اللہ۔ او تینوں میں اگے فوج لایا ہونا سورا۔ تیار ہوندی پئی ہے۔ اوئے ہوئے۔ جا اپنی فوج نوں رلایا تے چلیے۔ شریکاں نال اج بڑا سوہنا مکا۔ اوئے میں تاں سمجھیا اک لت والا میرے اُتے چڑھ گئے بھائی۔ جیہڑی جیب کڈھیندا نا، اوہدی میں چمٹے نال جیب کڈھ چھڈنی ہے میں۔ ٹھیک۔ دیکھیں نا، ایہہ تیرے میں سارے شوق پورے کیتے۔ اے کرماں والیا، توں وڈا ہوسیں، انہیں نا وڈا ہوسیں نا، اللہ تیری زندگی کرے۔ اے ماں دلے مارا کھلیا اے، اللہ اوہدی زندگی کرے۔ دادی، اج میں جشن مناون جاونا ہے۔ اچھا۔ شہزادے سلطان دے نال۔ اچھا۔ اج ٹھاکر صاحب دی تباہی مچا دینی ہے۔ اے پشپا، اپن ڈرے گا نہیں سارا۔ توں فلماں ویکھ ویکھ کے، اے پشپا، اے پشپا ہوندی پئی ہے۔ لکھ لعنت ای وے، توں انہاں دے نال لڑوں ہے، جیہڑا مٹھو ٹھاکر ہے نا، میں نکی جئی ہم۔ انہاں دے جیہڑا نا، اوہدے پیو دادے دے گھر کیتے کم۔ لیکن دادی، اج میں جاونا ہے، جاونا ہے، جاونا ہے، مینوں نہیں پتا۔ میں جاونا ہے۔ وے کیوں دشمنی پالوں اے؟ وے کیوں دشمنی دے وچ مری ہوں اے؟ وے دادی نہیں۔ نیک موت اے نہیں ہو سکدا، اج میں جاونا ہے، جاونا ہے۔ وے توں ہک ہو کے تے توں اج مٹھو ٹھاکر دی تباہی مچا دیونی اج میں۔ جاننی آں میں تینوں چنگی طرح، اج میں تینوں گھلیساں تے توں ویسیں۔ نہیں دادی، اج میں جاونا ہے۔ توں مینوں اے دس، توں مینوں چگل بنائی بنا۔ نہیں دادی، اج میں جاونا، مینوں نہیں پتا۔ کہندی پئی آں، میں تینوں تے گھوڑے دے نال بنھنی آں۔ دادی، اج جاون دے مینوں، مینوں نہیں پتا۔ ارے مٹھو ٹھاکر دی تباہی مچاونی ہے۔ میں توں میری تباہی کروں، میں مٹھو ٹھاکر نوں میں کوئی نہ چھڈے۔ اوئے حال اوئے۔ آ دادی اندر لاش ہم سے میں۔ اوئے مر گئی ہاں۔ اوئے حال اوئے۔ اوئے اماں، دادی کی ہویا، کیوں حال دھاڑ پائی کھلوتی ہیں؟ وے ببلو کارا۔ ہاں۔ پچھلی واری لڑائی پئی۔ ہاں۔ 14 اگست تے۔ 14 اگست۔ ارسلان دی ٹنگ بھن چھوڑی۔ او اج وی 14 اگست ہے تے لوکی خوشیاں منا رہے ہن، جپھیاں پا رہے ہن ہک دوئے نے، تے اے لڑن کون جاندا پیا؟ شہزادہ سلطان ویندا پیا۔ ہاں۔ اوہدی پارٹی وچ وگ گیا میرا چھور۔ ہاں۔ او مٹھو ٹھاکر نال اج لڑو۔ او وی اج اکٹھے ہن تے سارے اج اکٹھے ہن۔ او تاں میں لڑائی پاؤ وے پوترا، واسطہ من۔ ہاں، انہاں پارٹیاں دی رسائی کرا۔ رسائی ہنے جا کے میں دو پارٹی تے کرے نا، اگے وی ہک بندے دی ٹانگ وڈھ چھڈی نے پچھلے سال۔ ہاں، اس سال کتے تیرے پوتر دی ٹانگ بھنی پئی۔ میں تاں اپنے پوتر دا ہول ہے، وے وان۔ میرا پوتر بھائی۔ او سنیا دادی دا جیہڑا پوتر ہے، او وی شہزادے سلطان دے وگ گیا ہے۔ او لمبوتری۔ ہاں، لمبوتری۔ اوئے ہوئے، اوئے، لمبوتری نوں میں اونجے ٹنگ اُتے چا کے بھجا کڈھاں۔ ہاں۔ سب کچھ چاہے میری مکا دے۔ ہاں، مکا دے میں۔ تے اج ویندے پئے آں، پچھلی 14 اگست آئی، مڑ نہ فون سنن لگ پئے، جیویں فون سندا پیا، اتنا تے لت وڈھ دتی آئی۔ او میری سازش کیتی ہن، میں فون سندا کھلوتا، او آئے تے پچھوں لت بدھ کے وگ گئے، مینوں پتہ ہی نہیں لگا۔ اچھا۔ تے چلو، اج ہن اے جیہڑا نا، او جیہڑا ودو ہوندا چوچا۔ ہاں۔ اور پریشان نو دا میں ایتھوں لت اتے میں پا دینا، پریشان نہیں ہونا۔ اے دی اج حالت کر دیونی کہ وگ ویسی ملتان۔ ملتان۔ ہاں۔ قبرستان۔ ہاں۔ اے ودو ہوندا نال علی۔ ہائے، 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 ہائے۔ او جیہڑا علی ہے۔ اوہدی کھڑکا دینی ہے ٹلی۔ ٹلی۔ ہائے، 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 ہائے۔ ہائے، ہائے، ہائے۔ ہاں۔ او جیہڑا ٹوپی والا ودو ہوندا۔ ہاں، ہاں، او پریشان نہیں ہونا۔ اچھا، ارے بابو۔ سوٹی ہے بڑیا۔ ہاں، خیر ہے یا۔ میں کیہڑی شے واسطے؟ او بیگ وٹی پائی ودے۔ یار، جیہڑے میرے کول پسٹل ہیں۔ آیا، آیا، میں تینوں پھوکاں مارنا توں سٹ وینا۔ ہاں، ہاں۔ او جیہڑا چلے، چلے، چلے۔ آ پشپا، او میرا یار، میری اکھی دا چانن آیا، اکھی دا چانن ہے میرا۔ رڑی مچا دیونی ہے۔ اے پشپا۔ سنا مڑ۔ پشپا، اب ہن ڈرے گا نہیں سالا۔ ہاں۔ اس ٹھاکر کو اتنا مارنا ہے نا آج کہ پتہ چل جائے گا سب کو۔ زندگی ہو، زندگی ہو۔ اے، ماں نوں تاں نوں پتہ لگن دتا۔ اماں نوں، او بیمار جائی۔ اماں لڑدی رہی ہے۔ میں آکھیا ٹھاکر دی تباہی مچا دے۔ میری ماں، پہلے توں بہہ۔ میری ماں، توں ایتھے بہہ۔ ایتھے، ایتھے۔ اماں دی سن لو، اماں دی۔ دل دا دورہ پیا۔ میری ماں طبیعت اماں، کی ہویا؟ ایتھے بہہ، ایتھے پچھے سارے بہو، میں تانوں اک بات سنانی۔ پشپا، اتے بہہ۔ پچھوں اماں دے پچھوں بہو اپنی دے۔ اے میرا پتر۔ پپو جٹ، ایدے پچھوں آ بہہ۔ میری گل سن لو۔ پچھے بیساکھ تے جنگ شروع کر دیوے۔ اچھا میری ماں۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ۔ جی ہاں۔ او حق دی جنگ تے گئے۔ بالکل انج گل ہے۔ انہاں حق دی جنگ کیتی آئی۔ بالکل۔ حق اج وی زندہ ہے۔ حق برحق ہے۔ جی ہاں۔ اساں مسلمان ہاں۔ اگر اساں مسلمان ہاں، اج مڑ جنگاں شروع کر دتیاں، اج مڑ قتل و غارت ہویا، اس دن ساڈا پیارا پاکستان ملک آزاد ہویا۔ بالکل جی، 14 اگست منائی آئی اساں۔ خوشی منائی۔ بالکل۔ جی ہاں۔ او کوئی نہیں، توں وڈیری۔ اسی تاں روک وی ساں، او نہیں جھلیندے پئے، انہاں نوں کیویں جھلو؟ اسی انہاں نوں جھل نہیں ساں۔ میرا پترو، اسی مسلمان ہیں، ساڈا دین اسلام، بالکل، زندہ ہے۔ بالکل۔ اساں زندہ قوم ہیں۔ جیویں میری ماں آکھسی، میں نا امین ہے۔ گل ہے سدھی۔ اللہ تینوں ساڈا وڈیرا ہوئے، اساں تیرے پچھوں ہیں۔ اللہ تینوں سلامت رکھے۔ ہن توں سب ہو۔ اج دے دن۔ ٹھیک ہے میری ماں۔ ہتھ جڑے نے، ایڈو قتل نہیں، نہیں، میری ماں، توں ساڈی ماں ہوئی۔ اے ککھ نہیں رہنا۔ جی ہاں، جی ہاں۔ ساڈے پاکستان دے وچ انہے طرح قتل و غارت ہوندی رہی۔ جی ہاں، جی ہاں۔ تے ساڈا پاکستان ویران ہو ویسی۔ بالکل۔ اس توں لہذا جی ہاں۔ ہک دوئے نوں معافیاں دیو۔ جی ہاں۔ ہک دوئے نال اے جیہڑیاں دل دے وچ رنجکیاں ہن، دل دے وچ دشمنیاں، جی ہاں، اے ختم کرو۔ تے اساں لڑنا ہے تاں کشمیر دے حق وچ لڑیے۔ بالکل، بالکل۔ اساں لڑنا ہے تے کشمیر نوں جتائیے، جی ہاں۔ انہاں دے نال جا لڑیے، مودی دا جا کے بیڑا غرق کرو آپس وچ نہ۔ او جی۔ یعنی جنگ کرنی ہے۔ کرنی ہے، کرنی ہے۔ اچھا، تمہاری لات کے بدلے آج ہم لیں گے۔ آج ان کی ساری ٹانگیں ڈالتے ہیں۔ آج بھائی مکا دیں گے۔ اچھا، شہزادہ سلطان ہوندا استری دے منہ والا۔ ہائے، ہائے، ہائے۔ او استری دی نوک آ۔ ہائے، ہائے۔ اج اوہدی میں بنھ دیونی اج۔ ہائے، ہائے۔ اج میں انج کٹنا ہے۔ او جیہڑا نال اک ودا ہے، او بگا جٹ، او چوڑا۔ او چوسنی جئی۔ او چوسنی جئی۔ کے ہو گئی؟ او دادا کاس پوئے منہ دے اُتے مارنا تو۔ او جیہڑا علی ودو ہوندے، او جے میں ناسا دے پنڈ۔ او کر کے کرنی ہے۔ او میں سنیا جیہڑا ودو ہوندا بگا جٹ، او پچھلے دن اسے نوں آہدے میں تیرے نال پیار کرنا، تے اس آکھیا میں کہیں ہور نال کرنی ہے، تے میں شادی اسے نال کرنی ہے، توں تاں میرا بھرا ہے۔ وعلیکم، وعلیکم۔ دادی، دادی۔ دادی۔ آ بزرگ نوں بہان دتو۔ دادی، دادی، کیا؟ اماں، 14 اگست تے اج دے دن پاکستان آزاد ہویا ہے۔ تے باہر میرا پتر ہو۔ ایتھے بہہ، ایویں ببلو کر، ایتھے بہہ۔ بہہ، بہہ، اوئے۔ السلام علیکم۔ السلام علیکم۔ سمجھا انہاں نوں کچھ۔ کے سمجھاؤ ہو؟ میرا پتر ہو۔ جی، جی۔ اس ملک پاکستان دے واسطے، ہاں، ہزاراں جاناں قربان۔ ہاں۔ ہن یا نہیں؟ بالکل، بالکل۔ ساڈے پیارے پاکستان واسطے، ہاں، ہزاراں جاناں قربان ہوئیاں، قربانیاں دتیاں گئیاں۔ بالکل، بالکل۔ او قربانی وی ہوئی آئی۔ اچھا۔ کہ لوگاں جذبے دے نال اپنے نال بمب بنھ کے ٹینکاں دے تلے وڑ گئے ہن۔ بالکل، بالکل، بے شک، بے شک۔ کہ اساں لاہور لینا ہے۔ ہاں۔ رناں مرداں، سوانیاں مرداں بڑی وڈی قربانی دتی آئی۔ ہاں۔ اپنے نال بمب بنھ کے۔ جی ہاں، جی ہاں۔ تے ساڈی پاک فوج دے بڑے ساڈو تے احسان۔ ہاں، ہے۔ بڑے احسان ہے۔ اے ہمت نہ ہارے۔ شہید عزیز بھٹی، اللہ اوہدے درجے بلند کرے۔ آمین، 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 آمین۔ اپنی جان دے کے، جی ہاں۔ پاک فوج، عوام، ہک بنیا پورا پاکستان۔ پاکستان۔ بالکل، میرا پتر۔ میں ہتھ جوڑینی آں۔ ہاں۔ نہیں، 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 بس، بس۔ نہیں دادی، نہیں۔ اچھا۔ اے میرا بت ہن، ہاں، تیرے پیراں چ۔ اچھا۔ میرا پترو، اساں مسلمان آں، جی ہاں۔ اساں نہیں لڑنا۔ اج دے دیہاڑے کون لڑدے؟ بہرحال، اج تاں میں شہزادے اج ویر مکا دے۔ اج تاں میں دسنا ہے۔ اک واری باہر، اک واری باہر۔ اک اتھے رکھ چا۔ اس میرے بیلی دی انہاں لت وڈھی آ۔ انہاں میری پچھلی واری لت وڈھی آئی۔ اچھا۔ او جیہڑا علی ودا ہوندا ای، میں اوہدی اج دوئی لت۔ گل سن میری۔ اچھا، ہاں۔ اگر تسی لتاں وڈھیسو، بدلے لیسو، جی۔ اس توں بعد، ہاں۔ فنا ہی ہوویسی، ایہو جیہے چہرے مر ویسن، اے مر ویسی یا توں مر ویسیں، پچھے کی رہ جانا؟ ہاں۔ کجھ رہنی ہے؟ نہیں دادی۔ ادوں ہی تباہی تے ادوں ہی تباہی۔ ادوں ہی تباہی۔ تریا دشمن ساڈے تے حملہ کر جاوے، جدوں پاکستان وچ انہیں طرح لڑائیاں ہوندیاں رہون۔ بالکل، بالکل۔ انہیں طرح حملے ہک دوئے تے کر کے تے لڑ کے تے مریندے رہواں۔ جی ہاں، جی ہاں۔ اساں لڑیے تے دشمن دے نال۔ ہاں۔ اساں لڑیے تے حق تے۔ ہاں۔ اساں لڑیے تے بھارت دے نال۔ ہاں۔ اساں لڑیے انڈیا دے نال۔ بے شک۔ اساں جاویے جنگ کریے کشمیر۔ ہاں، ہاں۔ ساڈے سلطان نوں سمجھ آ گئی جی میں تینوں آئی۔ ہاں۔ نہ انہاں نوں سمجھ آونی ہے، نہ انہاں نوں آونی ہے۔ آخر کار پتریر جو میرے ہویا، پتریر جو میرے ہویا، مڑ کیا لڑائی؟ اے خون ہے۔ ہاں، ہاں، ہاں۔ خون نوں معافی دے چھوڑنی چاہیے۔ ہاں، ساڈے نبی کریم دا ارشاد ہے کہ تسی دشمن نوں وی معاف کر دیو، تہانوں اللہ ہی معاف کر دے۔ بالکل، بالکل، بالکل جی، بالکل۔ ایہدے نال ہی او آمدے پئے۔ جی ہاں۔ تے میرا پتر دل ہے، زندگیاں رنجش جو وی ہے، جی ہاں۔ ختم کرو۔ او تھانیاں دے وچ ویسو، کچہریاں چ ویسو، تہاڈیاں ماواں، بہناں پچھوں روٹیاں چا کے پتہ ہے جیہڑی پھوکڑی، پھوکڑی آ، پھوکڑ مریندی ہے۔ اچھا۔ واہ، واہ، واہ۔ ہاں۔ تہانوں دادی 400 وی سدیندی پئی ہے، او بیٹھے نے، انہاں نال گل ہو گئی ہے۔ اچھا۔ رسائی تہاڈی ہو گئی ہے۔ انہاں آکھیا بھئی، او وی آون ادھے راہ، او وی ادھے راہ آئے کھلوتے۔ تے تسی وی چلو۔ اچھا، میری سن، بدمعاش تو ہی بنیا ودا، ٹوٹا تو کو چویندا نہیں، میں نہ کدائیں وکھی دا مروڑا ہی نہ نکل جاوو۔ مچھر ہی اوہدے کول نہیں مردا، سانوں کیویں او مرے؟ ہاں، چلو یار۔ جشن آزادی مبارک سارے نوں، رسائیاں کرو۔ اچھا بھائی۔ آؤ جی۔ آؤ جی۔ اوئے ہاں بھائی ٹھاکر، کیا حال ہے؟ خیر ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ ہور بگا، ہاں۔ او ٹھیک ہے۔